صاحب دا اک دوہڑا فرمائش ہوئی اے کہ جداں وقت سنجانیا نہیں مینوں، مخلوق سنجان کے کی کرنا اے۔ جداں وقت سنجانیا نہیں مینوں، مخلوق سنجان کے کی کرنا اے۔ ودا بچیاں چھان جوانی دا، کسے چھان نوں چھان کے کی کرنا اے۔ تے توجہ کرنی اے، بختاں دے ساجھیاں اجڑ گیاں، بختاں دے ساجھیاں اجڑ گیاں، بختاں دے ساجھیاں اجڑ گیاں۔ اعجاز بھائی ویکھنا اے، بختاں دے ساجھیاں اجڑ گیاں، دکھ تیب دا جان کے کی کرنا اے۔ اوئے اج ماس توں ویہلیاں ہڈیاں تے کسے زلفاں تان کے کی کرنا اے۔ چلو نہیں، تائب دا دوہڑا سنا دینے، تاڑی مارو نا، پتہ لگے بھائی دے حکم تے۔ جداں وقت سنجانیا نہیں مینوں، جداں وقت سنجانیا نہیں مینوں، مخلوق سنجان کے کی کرنا اے۔ اوہ لنگھیا جاندا ای نا، تے بیلی وی کول کھلا سو تے اس نہ بلایا نا۔ اگوں کسے پچھیا، یار او تیرا بیلی کھلا ای تے اس تینوں سنجاتا نہیں۔ تے تائب بھائی اوداں نے گل کیتی آئی بھئی جداں وقت سنجانیا نہیں مینوں، مخلوق سنجان کے کی کرنا اے۔ ودا بچیاں چھان جوانی دا، کسے چھان نوں چھان کے کی کرنا اے۔ بختاں دے ساجھیاں اجڑ گیاں، دکھ تیب دا جان کے کی کرنا اے۔ اج ماس توں ویہلیاں ہڈیاں تے کسے زلفاں تان کے کی کرنا اے۔ میرے کول ہک دوہڑے دی فرمائش واسطے بہوں ساریاں چٹاں آئیاں نیں۔ جناب ملک بشیر کھوکھر صاحب، جناب ریاض نون صاحب، شاہد ریاض سامل صاحب، نجم الحسن صاحب، میرا نکا بھتریا مہر کلیم اللہ ہرل صاحب، بھائی تائب دا دوہڑے تے انجم سلیمی صاحب، ظہیر بھائی، عنبر شاہ صاحب، کہ میرے مویاں ہو ویران گیا، تیرے تنگ زندان دا کے بنسی۔ شاہ جی، میرے مویاں، پچھلی واری تائب بھرا اسے سٹیج تے اس ٹائم بیٹھا ای۔ بھئی میرے مویاں ہو ویران گیا، تیرے تنگ زندان دا کے بنسی۔ میں ہوونا نہیں کہیں مننا نوں، تیرے ہر فرمان دا کے بنسی۔ میں ہوونا نہیں، میرے مویاں ہو ویران گیا۔ مینوں شعر یاد اے، میں ویسے وی مطلب، میرے مویاں ہو ویران گیا، تیرے تنگ زندان دا کے بنسی۔ میں ہوونا نہیں کہیں مننا نوں، تیرے ہر فرمان دا۔ یار کدی تائب دی یاد اچ رو پیو تاں، کدی تائب دی یاد اچ رو پیو تاں، تیرے ہنج دے ضان دا کے بنسی۔ میری جان جناب دا صدقہ سہی، تیری اپنی جان کے بنسی۔ میں چلو انہاں دی اک نظم دے دو شعر سنینا کہ میں پتھراں توں ڈردا نہیں۔ انجم سلیمی صاحب، میں پتھراں توں ڈردا نہیں، پتھر میتھوں ڈردے ہن۔ میں پتھراں دے سینے اتے چڑھ کے روز کھلوتا رہنا۔ میں پتھراں دے سینے اتے چڑھ کے روز کھلوتا رہنا۔ میریاں کجھ مجبوریاں ہن، آساں اجن ادھوریاں ہن۔ گھر دا ویکھ کے بجھیا چلھا، پتھر مینوں کٹنے پمدن۔ چولا لہو اچ بھیونا پمدا اے، سر پتھراں نوں دیونا پمدا اے۔ عمران مانی، وسیم ہرل، ارسلان اشرف، انہاں دی فرمائش تے اک دوہڑا۔ بھائی تائب نا دو رنگ نال پڑھدے ہن۔ مطلب انہاں دے جیہڑے دوہڑے دے پہلے مصرعے ہن، کدی او دو مصرعے ہن، او پڑھدے ہن، کدی۔ بہرحال، جیہڑے مینوں اپنے آپ نوں چنگے لگن، میں او پڑھدا پیاں کہ جداں چکلی ہیٹھ وساواں نہیں، وین دانداں کنج تصویر اے۔ جداں چکلی ہیٹھ وساواں نہیں، وساواں، جداں چکلی ہیٹھ وساواں نہیں، وین دانداں کنج تصویر اچ، کھوہ وین آ پیچن سدھراں ہا، توں وسدے دی جاگیر اچ۔ اور ہن توجہ کرنی اے کہ گھبریں نہیں قاتل زندگی دا، ایہہ لکھ مرساں تحریر اچ جو آپے نکل کے میرے سینے چوں، میرا دل ونج لگا ہے تیر اچ۔